السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یوٹیوب چینل دے نال میں ہاں تہاڈا اپنا بھرا تہاڈا دوست قاری محمد ناصر قادری۔ امید ہے پیارے دوستو تساں بالکل ٹھیک ٹھاک ہو سو، اللہ دے کرم فضل نال بالکل تساں ٹھیک ٹھاک ہو سو، اور سونے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلے نال بالکل تساں ٹھیک ٹھاک ہو سو۔ ناظرین اج سا کو ایک چھوٹی جی حدیث یاد آ گئی ہے، دیکھن وچ پڑھن وچ چھوٹی ہوندی ہے، لیکن اگر گہرائی تک ونجو تو بہت وڈی حدیث ہوندی ہے، اگر کوئی سمجھے تو بہت وڈی گل ہے۔ پیارے دوستو، نماز دے حوالے نال انشاءاللہ تو کو سونی جی پیاری جی حدیث سنوینے ہیں۔ اج اساں اپنے آئے ودے ہیں کاشت وچ، اساں اتھاں گندم کاشت کیتا ہے، ہوندے وچ آئے ودے اسے چکر لاون کیتے تے بس سارا دل منگ پہ اتنے سونے سونے پیسہ ویڈیو بڑھاواں تو مجبور تھی گئے ہیں کہ آج سونا پیارا موسم ہے تے سونے پیارے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری جی حدیث اساں اپنے سجنا تک دوستاں تک پہنچاؤں۔ حدیث سناون تو پہلے پیارے دوستو چھوٹی نے گزارش ہے، ویڈیو کو مکمل دیکھو تے سارے حوصلہ افزائی واسطے ساڈا یوٹیوب جنہاں دوستاں نے ساڈا یوٹیوب چینل جنہاں دوستاں نے حالی تک سبسکرائب نہیں کیتا، بندہ تھی بول نہیں ویندے اگر چلا وستی وے جنہاں دوستاں نے حالی تک ساڈا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، اس یوٹیوب چینل سبسکرائب کرے سن، ویڈیو کو لائک کرے سن تے گھنٹی دے نشان کو دبے سن تاکہ آن والی ویڈیو تواڈے کول بآسانی پہنچ آوے۔ پیارے دوستو ہن تساں پیاری جی حدیث سنو، انشاءاللہ تہاڈا ایمان تازہ تھی سی۔ آقا علیہ الصلوۃ والسلام ایک دن صحابہ کرام تو پوچھا، اے میرے صحابہ، اگر تہاڈے گھر دے نال گہری لمبی نہر ہوے، چشمہ ہوے، تساں ڈی وچ 5 دفعہ دھاو، کیا تہاڈے جسم دے میل کچھ راسی یا کہنا؟ صحابہ کرام نے عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اگر اسا ڈی دے وچ 5 دفعہ دھاسوں نا، صاف ظاہر ہے سارے جسم دے میل کہنا راسی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمائے، اے میرے صحابہ، جویں تساں ڈی دے وچ 5 دفعہ دھان دے وے تہاڈے جسم دے میل نیراں دی تے 5 وقت نماز دی مثال بھی یہ ہے، تساں ڈی دے وچ 5 دفعہ نماز پڑھسو تے تہاڈے گناہ بالکل کہنا راسن، گناہ ختم تھی ویسن۔ اللہ تعالی ان نمازاں دے صدقے گناہ ختم کر دے۔ امید ہے پیارے دوستو اے حدیث تو آپ کو بہت پسند آئی ہو سی، ایویں انشاءاللہ اساں حدیثاں بیان کریں دے راسوں تے مزید اساں یہ گزارش کرنے ہیں جنہاں دوستاں نے حالی تک سارا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، اور سارا یوٹیوب چینل سبسکرائب کرے سن، ویڈیو کو لائک کرے سن تے گھنٹی کے نشان کو دبے سن۔ دعا ہے اللہ تعالی ہر مسلمان کو 5 وقت نماز پڑھن توفیق عطا فرماوے، اور اللہ تعالی ہر مسلمان دے بچوں کی خیر فرماوے، اور اللہ تعالی ہر مسلمان دے کاروبار مال اولاد صحت عزت برکتاں رحمتاں فرماوے۔ پیارے دوستو حدیث اچھی لگی ہو سی، ثواب دی خاطر ویڈیو کو شیئر کرے سو۔ ہن اساں ملتے ہیں آن والی ویڈیو نال۔ اسلام